مننا ہے کہ نہیں؟ مننا ہے کہ نہیں؟ چوہدری صاحب، چوہدری صاحب، میں یار، اوہ موٹر سائیکل والا آندا پیا کوئی۔ اوہنوں فیر اوتھے نپیے۔ اٹھ۔ چل، توں ایتھے بہہ تے میں اوہنوں ٹھلنا کسے بہانے۔ توں فیر پچھوں آ جائیں۔ ہاں جی بھائی۔ یار بھا، میں جانا بڈھا والا کھوہ تے، تے میں رستہ بھل گیا۔ تے مینوں ذرا اوہ دس دے مینوں کتھے ہیگا۔ یار بھائی، تسی انج جاؤ، اوتھوں انج ہو کے تے اوہ اگے سامنے بورڈ ویکھ رہے جے نا؟ اوہ والے؟ ہاں جی، اوتھے ہے۔ اوئے ہتھ کھڑے کر لے۔ کر دے اگے کیہڑی شے وار۔ توں ایسا وا جانا ای، توں آہدا ای ٹر جائے۔ ہلیاں تے میں سیر کھول دینا ای۔ لو بھائی۔ چپ کر، چپ کر، اوتھے۔ ہلے لگے پھردے نیں، پٹھا ماڑا کردے۔ میں دینا ٹری جانا جا گاں ہی چھڑنی ولایت نہیں۔ چیک کر اوتھے۔ اوہ غائب ہو گئی۔ چلیے۔ آ جا۔ آ جا، چل۔ توں ایتھے کھلو، توں بس ویکھنا اے، میں گاں چھڈ کے لے آنا دوسرے بندے دی۔ دھیان نال لینے، میں فیر کر دیاں گا، کوئی رولا ہووے تینوں دس دیں۔ ہن چھڈ تے گئی اے کہ گڈی سدا تے تینوں جتھے جانی اوتھے اپنا۔ جاندا کدھر؟ جاندا کدھر؟ جاندا کدھر؟ ہیں؟ پھڑ، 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 بھج، پھڑ، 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 بھج، بھج، بھج۔ آ بیٹھے چوہدری صاحب، بیٹھے، بیٹھے، بیٹھے۔ بس۔ سلام چوہدری جی۔ وعلیکم السلام۔ اے کینوں پھڑی پھردے؟ اے چوہدری جی چور اے۔ اج توں کوئی 15-20 دن پہلے آ میرے نکے بھرا دی سکوٹر کھوہ تے لے گیا اے، راہ دے پچھن دے بہانے۔ اج آئے نیں، ایہنے ویکھ لیا، اوہ ساڈے پچھے جیہڑے ہیگے نیں پٹھے جوار دے، اوہناں دے وچ بیٹھیا اے۔ ہیں؟ ہاں، دس، کیتی موٹر سائیکل چوری؟ چوہدری صاحب، میری گل تے سن لو۔ سنا گل۔ میں موٹر سائیکل چوری نہیں کیتی۔ تے کنے؟ میں اس دن دے نال بیٹھا۔ اج کدے آیا ای؟ چوہدری صاحب، میں تاں لنگھیا جاندا سی تے گاں چھٹی جاندی سی، بنھن لگا سی تے انہاں مینوں چور بنا کے پھڑ لیا۔ چھٹی جاندی سی یا چھڈدا پیا سی؟ چھٹی جاندی سی چوہدری صاحب۔ ہاں بھائی۔ نہیں چوہدری صاحب، ایہہ چور اے پکا، میرے بھرا دا ایہنے موٹر سائیکل کھوہیا۔ چھڈدے پئے نوں میں پکڑیا، اوہ بھجن لگا، ایہدے نال اک بندہ وی ہیگا، پچھ لو جی۔ اوہنے سانوں فیر وی مارے اگوں۔ اینوں پھڑو، اینوں ٹنگو اوتھے بورڈ نال۔ ٹنگو اینوں۔ نہیں چوہدری صاحب۔ دس، کنے کیتی چوری، دس۔ مننا ای کہ نہیں؟ مننا ای کہ نہیں؟ چوہدری صاحب، چوہدری صاحب، میں چوری کیتی، لیکن میں کلا بندہ نہیں ہاں، میرے نال اک ہور بندہ وی سی۔ نال کون سی تیرے؟ عظیم سی میرے نال، اوہ ہمیشہ وی میرے نال کم کردا نا۔ ہور کی کی چوری کیتا جے؟ میں موٹر سائیکل چوری کیتی اے تے پنڈ نمبرداراں دا 70 تولے سونا چکیا تے بینک چوری کیتی۔ دس باقی۔ کیتی دس۔ تے میں بکرے چوری کیتے نیں کھوکھراں دے۔ چلو اینوں تھلے لاؤ، باقی اوہ تے تھلے منے گا۔ ٹھیک ہو گیا۔ لاؤ اینوں۔ سارا پولیس نوں فون کر۔ چوہدری صاحب، چوہدری صاحب، چوہدری صاحب، پولیس نوں فون نہ کرو، میری زندگی برباد ہو جائے گی، میرے بچے رل جان گے نکے نکے۔ مینوں اک واری اللہ دی رضا واسطے معاف کر دیو چوہدری صاحب۔ ہاں جی، کی کہندے جے ہن؟ چوہدری صاحب، ویکھ لو، جیویں تسی فیصلہ کیتا اوویں آ۔ اسی تاں اگر فیصلہ تہاڈے توں باہر جانا ہوندا تے فیر اسی لے جائیے، تہاڈے لکھے کولے نوں جانا۔ موٹر سائیکل کنے دی سی تہاڈی؟ موٹر سائیکل چوہدری صاحب ساڈی ہیگی سی کوئی 80-90 ہزار دی تاں ہونی، نویں موٹر سائیکل ہیگی سی۔ تسی نا ایں کرو، جیہڑے تہاڈے موٹر سائیکل دے پیسے نیں، کل آ کے میرے کول چیک لے جایا جے۔ جی چوہدری صاحب۔ ایہدے نال میں آپے نبڑ لاں گا۔ جی ٹھیک اے چوہدری صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بڑ کری۔